بندہ ہک جیہڑا مال چوکھا ای سو، ادھا پچھاں کنک نوں پیا کھڑا ہے تے ادھا جیہڑا نا آیا کھڑا لے گیا پانی پیواون۔ اے مجھاں ہن جیہڑا ہے نا پٹھے چارہ کھا لیا ہے تے ہن دوسری طرف جا رہیاں نیں، دوسری ڈھاری دے وچ۔ تے وچے دھناپ نوں نہیں ماردیاں؟ نہیں ماردیاں۔ اچھا۔ ایہہ کیہڑی نسل ہے؟ کراس۔ کراس، ولائتی کراس۔ او فاروقیا، کدھر لے جاؤں اے؟ اوراں تاں آ، اوراں لئی آئی نہیں۔ آ دیکھ، اجما جا۔ ایں موڑ لا۔ اسی جھوٹا لؤں آ ریڑھے دا۔ زندگی چ پہلی واری میں ڈگے ریڑھے دا جھوٹا لایا رہیا۔ لاؤ، لاؤ۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل نوں سبسکرائب کر لو۔ اج دا ولاگ میں اتھوں شروع کرن لگا۔ اس پاسے ہو چلی، اس پاسے ہو چلی، مال ہی مال، اس پاسے ہو چلی، اس پاسے ہو چلی۔ اتھے رک جا، رک جا، رک جا، اتھے رک۔ مال نوں ٹپ لین دے، مال ہویا اج کل دیا بڑا۔ بندہ ہک جیہڑا مال چوکھا ای سو، ادھا پچھاں کنک نوں پیا کھڑا ہے تے ادھا جیہڑا نا آیا کھڑا لے گیا پانی پیواون۔ چلو، چلو، چلو۔ ہیں فیضان؟ ہاں جی۔ اے راوی دیاں مجھیں جیہڑا ہے نا، اے ایتھے دریا دے پانی پیون گئیاں ہن تے ادھیاں جیہڑیاں نا او پچھاں دراز وڑدا وندا ہے۔ ادھیاں اگاں کار گیا، مڑ فصلاں وی نال ہوئیاں سڑک دے۔ او مائی تے مریندی پئی ہوندی، بکھی پئی پمدی۔ او ایس نال نوں شیر وی۔ بڈھڑا بندہ ہے، مٹھا مٹھا بندہ۔ بولی مجھ کاوڑ پئی کردی کھرانی نال وی، مجھ او آئی کھڑی تے اوندے نال لڑدی پئی۔ ویکھے نا اج رجیاں نے میں نا، ہیں؟ ہور مازرا، کی حال ہے؟ ٹھیک ہو؟ پانی تے لے گیا؟ آ تھوڑیاں جیہاں رہ گئیاں، ٹپ لین دے یار، مڑ چلساں آ گیا۔ ٹور لیا نوشی، ٹور لیا۔ ہاں، تے مجھیں بڑیاں رجائی ونا، رجا کے پٹھے پائے سی تے پانی پی پی کے ناڑ ہو گئیاں تے تاں ہی ودیاں بھجدیاں۔ السلام علیکم جی۔ ملک صاحب، کی حال؟ ہور ماں ٹھیک ہو؟ ہور مائی؟ ہاں پتر، چل رہیا ہے۔ ٹھیک چاچا۔ ودھیا ہی نہیں کرو۔ کالی چلی سی انشاءاللہ۔ السلام علیکم۔ کی حال ہے؟ کی نام ہے اپنا؟ غلام فرید۔ اسی چلدے چلدے غلام فرید تک پہنچے ہاں۔ ملک فلک شیر وٹو صاحب دا اے مال ہے، راوی دیاں مجھیں نے۔ تے اے تسی ویکھ رہے نے تھلے کلیاں لمیاں لمیاں میریاں تے پھوسی دی ہک قطری نہیں پئی۔ اس بندے دی اس ڈیوٹی لائی ہوئی ہے۔ اے تنخواہ ہے تیری؟ جی۔ کنی؟ 8000۔ 8-10 ہزار روپیہ، او خرچہ پٹھا وی نال مل جاندا۔ ہاں جی۔ تقریباً 10 ہزار روپیہ اے 15 دیہاں دا لیندا ہے، اے آپ دی جیہڑی نا تنخواہ۔ صرف ایندی ڈیوٹی اے بھئی مجھ جیہڑی نا پھوسی کرے تے سجی چوک تے ریڑھی چ پا کے تے اے اکٹھی جتھے، کتھے کردا پیا؟ اچھا۔ اکٹھی جتھے ہوندی پئی ڈھیری تے جا سٹنی، ایندی اے ڈیوٹی اے۔ یا کوئی ڈھور چھٹ گیا ہے تے اوہنوں بنھ دینا۔ ہر کم دا ہک ہک، فلک شیر وٹو صاحب نے بندہ رکھیا ہویا ہے مال واسطے۔ مال دی اے صبح اٹھی انہاں تے ڈیوٹی شروع ہو جاندی، شام سوتے تک، رات 10 وجے تک، ایویں نا؟ جی۔ مجھ چون والا بندہ ہی؟ ہاں جی۔ چو لینا؟ ہاں جی۔ تے کوئی چگیاں وی کر یار، دھاراں لئیاں کر، ہیں؟ کول تے مالک ہوندے کوئی نہیں۔ چگیاں وی کر۔ اے ہن کتھے لے جانی، کنے لے جانی؟ مطلب چلاک ہے جی۔ بغیر تیل توں؟ اچھا۔ جی۔ اچھا، نہیں ماریا۔ او ڈھیری تے جا سٹنی ساں۔ اگے تسی ویکھ رہے نے مال دے جیہڑے نا پٹھے کترا جیہڑا ہے نا، ایہدے لین کشے وچ پائے ہوئے جی۔ اے لمبی کر کے، ہیں؟ اندر۔ اے تسی ویکھ رہے نے کھرانی دے وچ گنے دیاں ٹوٹیاں تے توڑی تے پٹھے، کماد، سارا کترے۔ نیڑے ہو جا۔ نہیں، کوئی نہیں، اتھے کر۔ ویکھ، سردی دے وچ نا سکا مال جیہڑا نا، اے ساڈے جانور زیادہ کھاندے نے۔ اے چار پنڈاں بھوں دیاں وچ کماد تے وچ کچھ جیہڑے ہن نا، اے پٹھے پا کے تے او انہاں نوں جیہڑا نا پتہ ہے ماموں جی، پتہ ہے سب پتہ۔ اے سڑک جیہڑی نا، اے ساڈے دریائے راوی دے جیہڑا نا بالکل کنارے تے جاندی اگے، اے پنڈ جیہڑا نا توت والا، جتھے بیڑی ہوندی، اوتھے جاندی اے۔ آ جا، چلیے۔ موٹر سائیکل اپنا کتھے کھڑا؟ موٹر سائیکل کتھے؟ اوہدے پچھے کھڑا۔ چلو چک لینے آں۔ ملک اشرف آ جا یار۔ ملک اشرف، ایتھے گاں اک آئی آندے ہن، کوئی بڑی چنگی گاں ہے تے اوہدے آپاں چیک کرنی بھئی کنا کو دودھ دیندی ہے تے کیہڑی نسل دی ہے۔ بہت اچھی گاں ہے جی۔ اچھا۔ راس گاں ہے۔ ہاں، ماشاءاللہ۔ آہ گاں ہے؟ آہ گاں۔ ایہہ کیہنے لئی ہے؟ ایہہ میرا بھائی ہے ملک غفور۔ ہاں، سورج اگوں ایتھے۔ ہاں جی۔ ایتھے۔ اوہنے لئی ہے اندازہ 4 لاکھ۔ اچھا۔ ہاں جی۔ حوانہ تو ماشاءاللہ بڑا ہی سوہنا۔ نہیں، نہیں، تھوڑا ٹوری پرا۔ بہت چنگی گاں۔ نہیں، واقعی یار، ویکھ نا۔ بہت بڑی۔ کیا بات ہے۔ ایہہ کیہڑی نسل ہے؟ کراس۔ کراس۔ ولایتی کراس۔ تے بچہ ایندا کیہڑا؟ بچہ آ پچھے کھڑا بچہ۔ اچھا، وچھا، وچھی ہے؟ وچھا، وچھا۔ وچھا جایا اس۔ وچھا۔ اچھا، ویکھ لے، ایہہ اللہ دی قدرت ہے نا، بھئی جیہڑا نر ہوسی نا، موٹا ہوندا ای۔ ہاں، ہاں۔ بھاویں جیہڑی شے دا وی پھاڑ ہووے، ہاں۔ بکری دا ہوسی یا کوئی مجھ دا ہوسی یا گاں دا ہوسی۔ بالکل، بالکل۔ تے جیہڑا مادی ہوسی، او چھوٹا ہوسی۔ ہیں؟ ایویں نا۔ ایویں نا۔ اچھا، ایہہ کنے کو وزن دا ہوسی ہن؟ ایہہ ہوسی کوئی 30-35 کلو، گھٹ توں گھٹ 30-35 کلو۔ ہاں، کم از کم۔ ماشاءاللہ بھائی۔ گاں ہیٹھ مڑ دودھ ہے تے، نہیں، وچھا وی جیہڑا ہے نا۔ گاں ہے، بہت پیاری گاں ہے، بڑی نسل۔ ہاں۔ وچھا وی بھائی مضبوط ہے، بڑا طاقتور ہے۔ تے گاں دا ماشاءاللہ ماردی مردی تے نہیں؟ نہیں، نہیں، ماردی نہیں۔ اصیل گاں ہے۔ بہت اصیل۔ اینوں ونگے کٹن دی کوئی نہیں لوڑ۔ اوئے، او اوپرے بندے۔ اچھا، اوپرے بندے نوں۔ اوپرے بندے نوں جیہڑا وی ڈھور ہوسی نا۔ ہاں، او کوئی ڈاکٹراں کوئی ڈھور جیہڑے نا، جی، او ڈاکٹر او ڈرے ہوندے ٹیکے لا لا کے۔ ڈرائی رکھدے نے۔ ہاں، ماشاءاللہ۔ ایہہ ملک غفور وٹو نے مل خریدی ہے تے اوندے کولوں اسی ملک اشرف تے میں گاں جیہڑا ہے نا مل لون آیا ہے۔ ایہہ وپار کردے نے ملک غفور وٹو تے ملک اشرف تے میں جیہڑا ہے نا لینی ہے، اللہ کرے سانوں بن جاوے۔ تے پہنچن والا ہے، او گھر کوئی نہیں، آ فون کیتا ہے تے اوندے بیٹے کھڑے نے، انہاں آکھیا بھئی ابو آ کے مکانی ہے۔ تے 4.5 لکھ دسدے نے بھئی ایہہ لئی ہے تے ویچنی 6 لکھ دی ہے۔ 6 لکھ روپیہ جیہڑا ہے نا ایندی قیمت منگ رہے نے، لیکن انہاں دے او والد صاحب دے آون نال کوئی کرنے آ، اگر ساڈے نال کوئی چنگا چنگا کر گئے تے اسی منت ترلے نال۔ گاں ہیٹھ ماشاءاللہ دودھ کافی سارا ہے۔ ایہہ تقریباً جیہڑا نا دیہاڑی دا 20 کلو دودھ جیہڑا ہے نا، ایہہ ملک اشرف دسدی پئی ہوا نا۔ ہاں جی، بالکل۔ 20 کلو جیہڑا نا، 20 لیٹر دودھ دا ایہہ گاں دیون والی ہے۔ تے نال مڑ جانور نوں جیہڑا نا خوراک وی ضروری ہے۔ لازمی۔ ہاں؟ آ ساڈی راوی دا جیہڑا خوراک توں بغیر تے یار ایہہ کوئی شے وی نہیں، بندہ ہی ہے۔ ہاں، گل صحیح۔ ساڈے راوی دی اک اللہ دی ذات دا بڑا ساڈے تے کرم ہے کہ راوی دا مٹھا پانی جی تے سبزہ جیہڑا نا پٹھے، ایہہ بڑی طاقت والے نے۔ بڑی طاقت۔ ہیں؟ جانوراں واسطے وی، انساناں واسطے وی، ایہہ اللہ دی بڑی رحمت ہے اپنے تے۔ رحمت۔ ہاں، لہندے پنجاب توں ڈونگھی راوی، ایہہ اسی دریا راوی دے بالکل ایریے چ کھڑے آں۔ ایہہ آ جیہڑی بھینی ہے نا، ملک غفور تے ملک فلک شیر تے ملک یعقوب، ملک محمد اشرف وٹو صاحب دی جیہڑی بھینی ہے نا، ایہہ دریائے راوی دی حدود وچ ہے۔ ایتھے دو ضلعے ملدے پئے نے پنجاب دے۔ کیہڑا کیہڑا؟ ساہیوال تے فیصل آباد۔ اسی ہن کھڑے آں فیصل آباد۔ اگر چند قدم اسی پچھے چلے جائیے تاں اسی چلے جاساں ساہیوال۔ پنجاب دے دو ضلعیاں دے حدود دے وچ بیٹھے نیں۔ دریائے راوی دی جُو وچ اسی آئے کھڑے آں تے جیہڑا ایتھے نظارہ ہے نا، یقین کر جو پرانا وقت تے پرانا ویلا یاد آ جاندا۔ ٹھیک۔ آہ ویکھ لا ہن، اوہ ڈگا لئی جاندا اے، پتہ نہیں آہلی چاؤ اے، پتہ نہیں پٹھے لیاؤ اے۔ او فاروقیا، کدھر لا جاؤ اے؟ اوراں تاں آ۔ اوراں لئی آئی نہیں۔ کی کردا پیا ای؟ سانوں جھوٹا تاں دے ڈگے تے۔ کی حال ہے؟ ٹھیک۔ اگا تاں ڈگا ماردا تاں نہیں؟ ہاں۔ ہاں؟ ہور؟ ہاں۔ ابو تیرا ٹھیک ہے؟ ہاں۔ انہاں دے جیہڑے والد صاحب ہن نا، بڑے نائس بندے نیں، مٹی ہوئی روح ہے۔ اوہدے وچ کوئی آکڑ نہیں، کوئی انہاں دے وچ جیہڑا نا اوہ نفرت نخرہ ہے، اوہ بندہ نہیں۔ اگاں اوویں ایہہ وی ہے، سدھے جیہے بندے ہن تے سدھی جیہی زندگی، سادی جیہی زندگی گزاردے پئے ہن۔ سادی جیہی اسی تہانوں راہ ریت وکھا رہے ہاں پنجاب راوی دی۔ جھوٹا لینا ای؟ نہیں، نہیں، لویے جھوٹا یار۔ آ ویکھ، اجما جا۔ ایں موڑ لا۔ اسی جھوٹا لؤں آ ریڑھے دا۔ زندگی دی پہلی واری میں ڈگے ریڑھے دا جھوٹا لے رہیا۔ لاؤ، لاؤ، لاؤ۔ ایہہ ڈگ نہ پویے۔ ہاں؟ ایہہ کدھر پا لایا جانا؟ کتھے؟ ساڈے چلے اونج کھلو رہیا۔ بس بڑا اتنا جھوٹا وی۔ اور ڈگا ویکھ لو تے مگر ایویں جا رہیا جیویں اس جا کے اوہنوں دُدھ پیوانا ہے گاں دا۔ شاید ایہہ دُدھ تے ہی لگو ہووے تے کوئی پتہ نہیں۔ ویکھ بھجا جاندا مگر۔ ایہہ مجھاں ہن جیہڑا ہے نا پٹھے چارہ کھا لیا ہے تے ہن دوسری طرف جا رہیاں نیں، دوسری ڈھاری دے وچ۔ ایہہ وچے دھناپ نوں نہیں ماردیاں؟ نہیں ماردیاں۔ اچھا، تھوڑا جیہا اُراں یار، تھوڑا جیہا اُراں۔ او گاں اگاں گئی آئی۔ کیڑیاں وی ہن، کالیاں وی ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، راوی دی بھینس جیہڑی ہے نا، ملک اشرف، نہیں، بہت۔ راوی دی جیہڑی ہے نا نسل مجھی دی، ایہہ ویکھ نا، چوکھے ڈھڈ تے چوڑے پٹھے تے چٹی اکھ ہے۔ ہیں؟ ایہہ نشیلی اکھ جیہنوں سددے۔ راوی دی جیہڑی ہے نا شیہن گھوڑی تے راوی برانڈ دی مجھ، ایہہ بڑی مشہور ہے راوی دی۔ لہندے پنجاب توں جیہڑی نا راوی دی۔ تے ایہہ گاں جیہڑی ہے نا، ایہہ شاید سانوں نہ ہی دیون۔ ایہہ آہ نال بھارو وی بندے نا۔ ایتھے اس جگہ تے نا یار، میرا ملک اشرف یقین کر جا، روح ٹھر جاندا ہے۔ یار، کلیجے ٹھنڈ پے جاندی بھئی جیہڑا نا پرانا زمانہ ایتھے یاد آ جاندا۔ ایتھے ہے تہاڈی بھینی تے نا ساری راہ ریت پرانی۔ اوہ بجلی کائے نہیں؟ ریڑکے روڑکے وی ہتھاں تے اس نال ہی۔ اوہ ویسے ہن سولر سولر ہے، ویسے کناں the system ہے وچ۔ ہاں، تے بڑا سادہ زندگی جیہڑی نا پنجاب راوی دی جیہڑی ہے نا۔ اچھا، اس گاں دی قیمت 6 لکھ روپیہ منگ رہے نیں تے ساڈے نال تے بھئی کوئی نہیں مکے، سانوں ایہہ نہیں دینا چاہندے، لیکن ایہہ ویچنا چاہندے نیں گاں تے انہاں دے بیٹے ہوری نمبر دے رہے نیں۔ کی نمبر ہے بھائی؟ 0347۔ 0347۔ 7564۔ 7564۔ 510۔ 510، ایہہ نمبر ہی نیں تے بڑی چنگی گاں ہے۔ اگر کسے لینی ہووے، خریدنی ہووے تے ایہہ آ کے ڈنگ دیہاڑی تائیں، ایہہ قسمت نال سودے بندے نیں۔ بالکل۔ جیہندی قسمت وچ ہوئی، اوہ لے جاسی۔ ساڈی تے قسمت وچ ہائی کائی نہ، نہ سانوں انہاں دتی ہے۔ انہاں 4.5 لکھ دی لین دی، ساڈی ہائی نیت ملک اشرف تے میری، چلو سانوں 5 لکھ دی مل جاندی۔ ہن اوہ 6 لکھ تے اڑے کھڑے نیں، اسی لکھ ہن کدوں لئیے؟ چلو یار، انہاں دی قسمت۔ قسمت، ایہہ سب دے قسمت دے ہوندے نیں۔ کوئی ہور اللہ دے۔ ہاں جی، آ جاؤ چلیے۔ آہ والی بوری جیہڑی ہے نا پلاسٹک دی، اوہدیاں تندو کڈھ کے تے انہاں نوں what what کے تے ایہہ رسے مہریاں جیہڑیاں نیں مال دیاں، ایہہ بوری دیاں تندو دی ایہہ what what کے جیہڑا نا اکٹھیاں کر کے تندو تے ایہہ مہری بناندے نیں۔ ایہہ جانوراں واسطے، پھلاں واسطے، مجھاں واسطے، گائیں واسطے۔ ایہہ رسا بڑا مضبوط ہے، تقریباً ہن سال جیہڑا نا مجھ کولوں نہیں مکدا۔ ایہہ رکھ فریدیا پراں۔ اے ملک اشرف تے میں اوتھے کھڑے آں جتھے اسی تہانوں بالکل ونڈ کر کے دسنی اے بھئی ملک اشرف کھڑا اے ضلع فیصل آباد، میں کھڑا ضلع ساہیوال، منٹگمری۔ اے لائلپور کھڑے نیں، میں منٹگمری کھڑا۔ جیہڑے پرانے ناں نیں ساڈے پنجاب دے ضلعیاں دے، تے میں اپنے ضلع ساہیوال، اپنا موضع دادن فتیانہ، تے اے کھڑے نیں لائلپور، کنڈ عالم شاہ، موضع وی عالم شاہ۔ اے آئے ہتھ ملان۔ آئے ضلع ساہیوال، ضلع فیصل آباد، آئے حدود اے ملاقات دی۔ ہن میں فیصل آباد آ گیا۔ اینی کو گل اے۔ اے جیہڑا وٹ پئی آندی نا۔ ہاں، ہاں۔ اے بالکل ای مثال اے سدھی جا رہی اے۔ اے ادھر ضلع ساہیوال۔ ادھر ضلع ساہیوال اے تے ادھر فیصل اے تہاڈی ادھی بنی ضلع ساہیوال والے، ادھی بنی فیصل آباد۔ یعنی کچھ گھر ساہیوال چ نیں تے زیادہ فیصل آباد۔ ہاں، اے تسی ویکھ رہے نیں راوی دیاں مجھیں تے بڑی شوق نال لمیاں لمیاں مہریاں پا کے، ورلے ورلے کلے لا کے تے بھائی ہوری بڑی شوق نال رکھدے نیں مال۔ تے اے ملک اشرف، اک گل میں بڑی یار نوٹ کیتی اے بھئی اپنی راوی دی جیہڑی نا چوکھے مال دے وچ اک ڈگا ضروری اے۔ یار، او ریڑھے واسطے نہیں۔ اچھا، کوئی مطلب اے ٹرالی یا ہور کسے تے، نہیں، نہیں، کھوتی ریڑھی نہیں لیا سکدی؟ نہیں، نہیں۔ اتنے مال دے پٹھے نہیں لیا سکدے؟ بالکل نہیں۔ اے آئے تہانوں اسی اگے وی کہنے آں بھئی آ سارا مال جیہڑا نا، اے ہک گھر دا، فلک شیر دا۔ ہاں جی۔ تے ایہدے وچ کچھ جھوٹے وی رکھدے نیں شوق توں۔ بھئی او وڈیرے ہو گئے، ویچ لئے، فیر جیہڑے او چھوٹے فیر چھڈ دتے، ہیں۔ ہاں، تسی اے ویکھ رہے نیں، مگر بالکل جیہڑا نا اے کلیاں تے بالکل صفائی اے، کائی کسے قسم دی کھوسی نہیں پئی کسے ڈور دی۔ بڑے شوق سن۔ تے اسی اے پنجاب راوی دے لہندے پنجاب توں ڈوگھی راوی چوں ملک اشرف وٹو صاحب دی مہربانی، ساڈے نال انہاں اج وقت ٹپایا اے، اج دا ویلا انہاں ساڈے نال ٹکیا اے۔ تے او کی سدے نیں، نیلی دی او ہوندی پئی اے۔ او دینہہ لہندا پیا تے اسی آہنے بھئی ڈیگر ہو گئی تے شام ہوندی پئی۔ ہن کی وقت ہویا کھڑا؟ دینہہ لہہ گیا۔ نہیں، نہیں، او صبح نوں تسی سدے نیں۔ ولے۔ تے اے شام نماشاں۔ نہیں، نہیں، ہور وی کوئی سدے نیں۔ ہاں، نماشاں۔ نہیں، او جیویں پچھلے ٹائم نوں اسی آہنے بھئی ڈیگر کول کی، کیویں بھئی وڈے ویلے تے ولے تے لوڑ لے۔ لوڑ لے۔ وڈے ویلے تے لوڑ لے۔ او یار، ایسا مینوں یاد نہیں۔ کافی دن ہو گئے نا۔ صبح صبح نوں اسی سدنے آں ساہیوال والے بھئی صبح صبح یا دمی دمی، ہاں۔ تے اے نیلی والے سدے نیں وڈے ویلے تے لوڑ لے۔ لوڑ۔ وڈے ویلے تے لوڑ لے۔ سانوں وی نے بڑے اوکھے جے لفظ۔ آپاں آپدی جگہ تھاواں دی ملک اشرف بولی اے۔ ہاں، میاں فلک شیر دا میاں سڈا ہی ہو۔ ہاں، اے ہن رکھیا نے جھوٹا مال واسطے۔ تے آہ چرنا بڑا پکا اے نا۔ کسے وڈیرا کو مارن لگ پیا یا جیویں اونوں کڈھ دتا۔ ہاں، نواں رکھ لیا۔ تے ڈگے دا بڑا حساب جیہڑا نا، اے مڑ چوکھے مال، چوکھے پٹھے لائے نے۔ ہاں، دو تن ریڑھے آندے نے مثال۔ نالے کھیتاں چ پٹھے لیانے بڑے اوکھیائی دا کم اے۔ بالکل۔ وچ آ ویکھ لے، مزے کر رہی اے مرغی وی، آپدے بچیاں نوں آلی چوں کیڑا پتنگا کھوا رہی اے۔ مفت سمدی اے مرغی۔ ہاں، ویکھ لے، مرغے مفت سمدی اے، واقعی ایہہ گل ٹھیک اے۔ اور ہویا، اے تسی ویکھ رہے نیں کماند کتنا آیا پیا، ستھرا ہویا پیا۔ اے ٹوکا لگا ہویا، توڑی اے۔ تے آ ویکھیں پچھاں، آ پچھاں ہو جا، آکھے لگدا اے مونہہ، پراں ہو جا۔ آ اینوں ہی بنھ دیویں اک ملک اشرف۔ آ پھڑ لا۔ اے دیسی کماند اے۔ دیسی۔ فیضان، موٹر سائیکل ٹھال چا۔ آ پھڑ لا آپدی شوق جیہڑا توں رکھنا۔ ہاں۔ آ ٹھیک اے، آ ٹھیک۔ آ اک میرے کن بنا۔ ابھی تے وی اے بنیا ہویا اے۔ اتے کھام دے موٹر سائیکل دا ترا اے۔ تے باقی دی جیہڑی نا، تے ٹریکٹر ٹرالی وغیرہ نہیں آ سکدا۔ تے سیہاں دے کھڈاں بڑیاں نیں، آ ویکھ رہے نیں، ویکھ سجیاں مٹیاں پٹیاں پئیاں۔ اے تے سیہواں راہندیاں نیں۔ ہاں جی۔ کنڈ کنڈ ہوندی اے، ویکھ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ آ وے۔ ایں راہ بنے ہوئے۔ کنک چنگی کھڑی جاندی اے نا۔ پتھراں دا بن بدھا ہویا۔ کھمب کھمب تے اسی جا رہے آں تے کھمب کھمب تے ایہہ رستہ بنیا ہویا۔ اور ٹریکٹر وی آ رہے نیں پروں وی، ہاں۔ ایہہ گٹا وی اڈیسے۔ ہاں، بھجائی تے جانا جے اگر۔ اوئے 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 اوئے، ڈر لگدا یار، اک ہتھ اے۔ ہاں۔ آہ کون جاندا فیر روٹا لے کے؟ ہاں؟ اک ٹریکٹر آ گیا، اک مگے ٹریکٹر آ گیا۔ چودھری صاحب ہن ساڈے مگرے مگرے۔ اک اس مگے وی ہے۔ سنا، مکئی لا لئی کوئی نہیں صبح؟ آ پھدی۔